بسم اللہ الرحمن الرحیم۔ مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر اعلان فرمایا، اللہ رب العالمین دا قرآن اعلان کر دے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ لوگوں، میں اپنے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو کائنات دے لوگاں دے واسطے رحمت بنا کے بھیجے۔ نبی پاک علیہ السلام رحمت للعالمین بن کے آئے۔ حضرات سیرت دیاں کتاباں دے اندر ایک واقعہ آندا ہے، میں آپ احباب دی نظر کرنا چاہنا۔ نبی پاک علیہ السلام مکے دے بازاراں دے اندروں گزریا کردے سن۔ اللہ مینوں تانوں مکے دا مسافر بنا دے، اللہ مینوں تانوں مکے دیاں زیارتاں نصیب فرمائے۔ نبی پاک علیہ السلام مکے دے بازاراں دے اندروں گزر کر کے بیت اللہ دے اندر جان دے، اللہ مینوں تانوں بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ حضرات کیسا بیت اللہ ہے؟ جس بیت اللہ دے اندر ایک بندہ نماز ادا کرے، اللہ 1,00,000 دے برابر ثواب عطا کر دینے۔ اللہ اکبر کبیرہ، سبحان اللہ سبحان اللہ۔ او لوگوں، بیت اللہ کے اندر ایک نماز پڑھنا اس طرح ہے جس طرح کے بندے نے 1,00,000 نماز ادا کر لئی، سبحان اللہ سبحان اللہ۔ اور جس بندے نے نماز جماعت دے نال ادا کی تھی، وہ بھی بیت اللہ دے اندر اللہ 27 لاکھ نمازاں دا ثواب عطا کر دینے، سبحان اللہ سبحان اللہ۔ حضرات میں پیار محبت دے نال کہنا چاہنا، کوئی ایسا کرم کما مولا سانو در تے چھتی بلا مولا، وچ کرم نماز پڑھا مولا، پڑھیے 1,00,000 بنا مولا، کوئی ایسا کرم کما مولا سانو در تے چھتی بلا مولا، وچ کرم نماز پڑھا مولا، پڑھیے 1,00,000 بنا مولا۔ کی منظر نے اونا غاراں دے جتھے قدم لگے سرکاراں دے، او جتھے مکن درد بیماراں دے، الہی پوڑیاں او چڑھا مولا، کوئی ایسا کرم کما مولا، پڑھیے 1,00,000 بنا مولا۔ اور جڑے مسجد نبوی مینارے نے، اللہ تیری رحمت بازو کھلارے نے، تھاواں ملیاں نبی پیارے نے، او تھاواں سانو وکھا مولا، کوئی ایسا کرم کما مولا، پڑھیے 1,00,000 بنا مولا۔ اور لے کے فیض خلیل دے ڈیرے دے لوکی جاندن 4 چفیرے دے، کوئی فکر نہیں توپ ہنیرے دے، ساڑی جلد فلیٹ اڑا مولا، کوئی ایسا کرم کما مولا، پڑھیے 1,00,000 بنا مولا۔ حضرات بات دور نہ چلی جائے، عرض کر رہا سا، نبی پاک علیہ السلام مکہ دے بدارہ دے اندروں چل دے بیت اللہ دے اندر جان دے، رسے دے اندروں گزر دے نے، آقا علیہ السلام تے مکہ دے بازار دے اندر ایک مکان ایسا دے جس مکان دی چھت تو ایک عورت نبی پاک علیہ السلام دے اوپر انج کوڑا سٹ دیئے، نبی پاک علیہ السلام دے اوپر انج گندگی سٹ دیندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات نبی پاک علیہ السلام روٹین دے نال جا رہے نے، چل دے ایک دن ایسا آیا ہے، نبی پاک علیہ
सलाम मक्के दे बाजार दे अंदरों गुजरे ने। हजरात अज कूड़ा नहीं सुटिया गया नबी पाक अलैहिस्सलाम दे ऊपर, अज गंदगी नहीं सुटी गई नबी पाक अलैहिस्सलाम दे ऊपर। मेरे आका अलैहिस्सलाम गए ने अपने सहाबा के दरमियान और नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, ए मेरे सहाबा पता करो ना, अगे मैं इस जगह तो गुजरदा सा, इस मकान तो मैं गुजरदा सा ना, इस मकान दी जड़ी रहन वाली औरत है जड़ी खातून है वो मेरे ऊपर कूड़ा क्रिकट सुटिया करदी सी। अज मैं गुजरिया वा मेरे ऊपर किसी ने कूड़ा क्रिकट नहीं सुटिया, अज मैं गुजरिया हूं मेरे ऊपर कोई चीज नहीं आई। पता ते करो ना, पता कीता गया, पता चले आए आका जी वो औरत बीमार है। अल्लाह को अकबर कबीरा। आओ लोगों मैं दर्श देना चाहना, आओ लोगों मैं तुहानू दसना चाहना, मेरे आका अलैहिस्सलाम जिसदा तू और मैं कलमा पढ़े ओ प्यारे पैगंबर हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम किस तरह उम्मत दे लोगां नू इंज किस तरह दरस देने वाले ने इंसानियत दा। मेरे आका अलैहिस्सलाम ने देखे आए ना कि आज औरत बीमार है, बीमार होने की वजह तो आज कूड़ा नहीं सुट सकी। मेरे आका अलैहिस्सलाम उस घर दे अंदर गए ने, दरवाजा खटखटाया, तारीख दे अंदर लिखा है मेरे आका ने दरवाजा खटखटाया, औरत ने पूछा कौन? नबी पाक अलैहिस्सलाम ने दसिया मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। औरत परेशान हो गई है, आज मुहम्मद बदले लेने वास्ते आ गए। औरत परेशान हो गई है, आज मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बदले लेगा, मेरे को गिन गिन के बदले लेगा। आज मेरी तबीयत साथ नहीं दे रही, मेरे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के ऊपर रोजाना कूड़ा सिट दी रही। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया बीबी परेशान ना हो, मैं तेरा पता करने वास्ते आया वहां, मैं तेरी तीमारदारी करना आया। अल्लाह को अकबर कबीरा। लोगों नबी पाक अलैहिस्सलाम ते उन्हां दी तीमारदारी करदे ने जेड़ा आका अलैहिस्सलाम दे ऊपर कूड़ा सुटदे रहे, जेड़े नबी पाक अलैहिस्सलाम नु तकलीफ पहुंचांदे रहे, नुकसान पहुंचांदे रहे। मैं पूछना चाहना ए उम्मते मुहम्मदिया दे अफराद, मैं तेरे कोल पूछना चाहना ए उम्मते मुहम्मदिया दे फर्द, मैं तेरे कोल सवाल करना चाहना, तू नबी पाक अलैहिस्सलाम दा कलमा पढ़ के अपने भाई दी बीमार पुरसी करने वास्ते नहीं जांदा, तू नबी पाक अलैहिस्सलाम दा कलमा पढ़ के किसी इंसान दी बीमार पुरसी करन नहीं जांदा। ओ इंसान ते बड़ी दूर दी बात है, तेरी मां दा जाया तेरे बाप दा जाया, इको बाप दी इको मां दी औलाद सक्का तेरा वीर अगर मंजी दे ऊपर पिया तू दी बीमार पुरसी करन वास्ते नहीं जांदा, तू किस तरह दा मुसलमान है? अल्लाह को अकबर कबीरा। तेरे ऊपर रंग नहीं चढ़िया मेरे आका अलैहिस्सलाम दी तालीम दा, तेरे ऊपर रंग नहीं चढ़िया। आओ जिन्हां दे ऊपर नबी पाक अलैहिस्सलाम दी तरबियत दा रंग चढ़िया है, उन्हां नबी पाक अलैहिस्सलाम दे कोलों इस तरह दे मुकाम पाए ने कि अल्लाह ने उन्हां दे वास्ते ऐलान कीता है रज़ी अल्लाहु अन्हुम व रसूल, मैं अल्लाह इन्हां ते राज़ी हो गया, मेरे ते राज़ी हो गए। सुभान अल्लाह सुभान अल्लाह। हज़रात मेरे आका अलैहिस्सलाम ने जिन्हां दियां तरबीयतां कीतियां वो दुनिया के अंदर चलदे फिरदे जनती। सुभान अल्लाह सुभान अल्लाह। हज़रात आइए नबी पाक अलैहिस्सलाम उस औरत दा पता करके दस रहे ने दुनिया वालियां नूं कि लोगो इंसानियत इस तरह नाम है, इंसानियत इस चीज़ का नाम है कि इंसान है जिहड़ा इंसान दे कमांदा है। अगर औरत तकलीफ भी दिंदी रही है, अगर औरत गंद भी सुटदी रही है, कूड़ा करकट भी सुट दी रही है, मेरे आका अलैहिस्सलाम ने दर्स दिता है, मेरे आका ने सबक दिता है लोगां नूं कि आका बीमार पुरसी करने वास्ते गए ने। हज़रात औरत इतनी मुतासर हुई है नबी पाक अलैहिस्सलाम दे अमल तो कि यार जिस मैं तकलीफ देंदी रही, जिन्हों मैं तकलीफ देंदी रही, जिंदे ऊपर मैं कूड़ा करकट सुटदी रही, जिंदे रस्से दे अंदर कंडे बिछांदी रही, जिन्हों दुख तकलीफां मैं पहुंचांदी रही, अज वो मेरा पता लैन वास्ते आए। अल्लाह को अकबर कबीरा। और हजरात तारीख के अंदर लिखे उस बीबी ने अपनी जुबान के अंदरों बोल करके क्या अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह।
حضرات خدمت خلق دا فائدہ ہے، اگر انسان دی خدمت کرے گا وہ اسلام کے اندر داخل ہو جائے گا۔ اگر ایک مسلمان کسی انسان دی خدمت کرے گا وہ اسلام کے اندر داخل ہوئے گا۔ حضرات اگر اے عمل نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی تھے، حضرات آپ علیہ الصلوۃ والسلام دا کیتا عمل ساڈے واسطے سنت بن دی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہر کیتا ہوا عمل ساڈے واسطے حضرات سنت ہے، اور سنت دے نال محبت کرنا ہر مسلمان دا فرض بن دے۔ تو حضرات سانو پتہ چلے محلے دے اندر اگر کوئی بیمار ہوئے ان دی تیمارداری کرنا سنت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ حضرات جو بندہ تکلیف پہنچائے اس دے اوپر بھی احسان کرنا، اس دے نال بھی نیکی کرنا، اس دے نال بھی خیر خائی کرنا، اس کا نام انسانیت ہے، یہ سنت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ حضرات 20 مسالہ موجود نے کائنات کے اندر کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جنہاں نے دکھ پہنچائے، جنہاں نے تکلیفاں پہنچائیاں، میرے آقا نے انہاں نو بھی سینے دے نال لگایا، آقا نے انہاں دے واسطے بھی دعاواں کیتیاں۔ حضرات جنہاں دکھ پہنچائے میرے آقا نے انہاں واسطے بھی دعاواں کیتیاں۔ کیوں کیتیاں؟ کیونکہ مالک کائنات دا قرآن اعلان کر دے، مالک کائنات نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ کہ لوگو میں نبی پاک علیہ الصلوۃ والسلام رحمت للعالمین نبی بنا کے بھیجے۔ حضرات میں عرض کرنا چاہنا خدمت خلق انسان دے اندر جذبہ پیدا ہونا چاہیے، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام انسانیت دی خدمت کرنے واسطے آئے، انسانیت دی خدمت کر دے رہے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے لوگاں نو دسیا ہے کہ لوگو انسانیت دے نال محبت کرنی ہے، انسانیت دے نال پیار کرنا ہے، انسانیت دی دیکھ بھال کرنی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دا اے وتیرہ ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انسانیت دی خدمت کر کے دکھائی ہے۔ اور پھر دیکھیے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے درس کی دیتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے سبق کی دیتا ہے کہ لوگو انسانیت اس چیز دا نام ہے کہ ایک انسان دوسرے انسان دے کم آئے، اللہ اکبر کبیرہ۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا ویرے، مسلمان مسلمان دا پائیے، لا یظلمہ۔ میرے آقا نے فرمایا کہ کوئی مسلمان دوسرے دے اوپر ظلم نہ کرے۔ حضرات مسلمان مسلمان دا ویر ہے تو کوئی مسلمان کسی دوسرے دے اوپر ظلم نہ کرے۔ اور پھر آقا علیہ الصلوۃ والسلام نے ایتھے کی بات نہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہ ظلم کرے نہ کسی نو ظلم کرن دیوے۔ حضرات انسان اس چیز کا نام ہے کہ کوئی ظلم کردا ہوئے تو پھر وہ خاموش نہ رہے بلکہ بولے۔ حضرات جس قدر طاقت ہے اللہ نے ہمت عطا کی ہے، اگر توڑے سامنے ظلم ہو رہے توڑے سامنے زیادتی ہو رہی ہے، انسان ہوندے ناتے توڑا حق بن دے اس ظلم نو روکیے، اس زیادتی نو روکیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر اللہ نے طاقت دیتی ہے تو پھر اونوں ہاتھ دے نال روکیے۔ اگر ہاتھ دے نال روکنے دی طاقت ہے کہ لوگاں نو پکڑیے اور کہیے کہ یار تو فلاں دے اوپر کیوں ظلم کر رہے کیوں زیادتی کر رہے، اگر اس دی طاقت نہیں تو پھر اونوں زبان دے نال روکیے، اونوں سمجھائیے یار ماڑے دے اوپر ظلم کرنا چنگی گل نہیں، کسی دے اوپر زیادتی کرنا اچھی بات نہیں، کسی دا حق کھانا اچھی بات نہیں۔ حضرات اگر اے بھی نہیں کر سکتے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر دل دے اندر ہی برا جانیے، اور اے ایمان دی کمزور نشانی، کمزور ایمان دی نشانی ہے کہ دل دے اندر ہی برا جانیے کہ یار بندہ چنگا نہیں کر رہے۔ بسا اوقات اسی اس طرح دے کئی ایک واقعات ہوندے نے، ساڈی ہمت نہیں ہوندی، ساڈی طاقت نہیں ہوندی، سانو استطاعت نہیں ہوندی اسی اپنے ہاتھ دے نال روک سکیے، سانو طاقت نہیں ہوندی اسی زبان دے نال روک سکیے۔ حضرات سانو اتنی طاقت ضرور ہے نا، اینی طاقت ہونی چاہیے کہ بندہ دل دے اندر ہی برا جانے کہ یار چنگا نہیں ہویا۔ دیکھیے کل پرسوں دی بات ہے، پتو کی دے بائی پاس چونیا دے روڈ دے اوپر حضرات مسافر جا رہے سن، اور انہاں مسافراں نو روک کر کے ڈاکواں نے، لوگاں نے، انہاں انساناں نے حضرات ڈکیٹی بھی کی تھی،
اور صرف ڈکیٹی کی نہیں، پھر باپ نو انج رسیاں دے نال بند کر کے، باپ نو بند کر کے 15 سال دی بچی، 15 سال دی بیٹی او باپ دے سامنے ان دے نال ظلم تے زیادتی کیتی گئی۔ حضرات اے انسانیت دا جنازہ نہیں تو کیا ہے؟ انسانیت ختم ہو چکی ہے۔ حضرات میں اعلیٰ حکام دے اگے گزارش کراں گا انہاں لوگاں نو سزا دتی جائے تاکہ ملک پاکستان دے اندر کوئی ایسا واقعہ دوبارہ رونما نہ ہو سکے۔ حضرات اے انسانیت نہیں کہ باپ دے سامنے 15 سالہ بیٹی نو ذلیل کیتا جائے، ان دی عزت نو پامال کیتا جائے۔ حضرات اس کا نام انسانیت نہیں۔ میرے نبی پاک علیہ السلام کہ او آقا علیہ السلام نے جنہ دا تو اور میں کلمہ پڑھے، یہودیاں دی بیٹی ہے، مدینے دے بازار دے اندر میرے آقا علیہ السلام نو آواز لگا رہی ہے، یا محمد یا محمد یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم کتھے ہاں، میری عزت لٹ رہی ہے، میری آبرو لٹ رہی ہے۔ حضرات عزت لٹنے والے بھی یہودی، بیٹیاں بھی یہودیاں دی، بیٹی بھی یہودیاں دی۔ میرے آقا علیہ السلام نو آواز لگا دیئے، میرے آقا علیہ السلام انج نکلے نے، آقا نے چادر نہیں سنبھالی، جس طرح چادر سی اسی طرح ہی دوڑ پہ، اور جدھروں آواز آ رہی ہے میرے آقا علیہ السلام ادھر جا رہے نے، اور اس بیٹی دے قریب پہنچ کر کے اپنی کملی مبارک، اپنی چادر مبارک اس بیٹی دے سر دے اوپر دے کر کے گنڈیاں دے کولوں بچایا، اور لوگاں نو دسیا کہ لوگو بیٹی کافر دی ہوئے، بیٹی مسلمان دی ہوئے، بیٹی ہویا کر، عزتاں سب دیاں سانجیاں ہویا کر دیاں نے۔ او تو کیسا مسلمان سی، کیسا تو نبی پاک علیہ السلام دا امتی سی کہ تو آقا علیہ السلام دا کلمہ پڑھن دے باوجود بھی ایک باپ دے سامنے 15 سالہ بیٹی نو ان دی عزت نو، ان دی آبرو نو داغدار کر۔ کل قیامت والے دن نبی پاک علیہ السلام دے سامنے کس منہ دے نال پیش ہوئے گا؟ آقا علیہ السلام دے حوض دے اوپر کس منہ دے نال جائیں گا؟ نبی پاک علیہ السلام دے سامنا کس طرح کرو گے؟ حضرات اسی اس واقعہ دی پوری مذمت کرنے ہاں کہ انسانیت دے حق دے اندر یہ واقعہ ٹھیک نہیں ہویا، چاہے وہ جو بھی سی، قوم دی بیٹی سی، قوم دی عزت سی، اور حضرات اس طرح دے واقعہ رونما نہیں ہونے چاہیے دے۔ اگر ملک پاکستان دے اندر رب محمد کی قسم اٹھا کر کے کہہ رہے ہیں، اگر اسلامی قانون دے مطابق 1-2 مجرمانوں شرع عام سزاواں دے دتیاں جان کہ کسے بندے دی جرت نہیں ہوئے گی کہ چھوٹیاں بچیاں کی بڑیاں بچیاں دے نال بھی اس طرح کھیلا۔ لیکن فقط کس وقت؟ جس وقت اسلامی قانون آ جان گے، جس وقت نبی پاک علیہ السلام دی شریعت نافذ ہو جائے گی، جس وقت مدینے والے دا قانون نافذ ہوئے گا، تو پھر حضرات انسانیت دا جنازہ نہیں نکلے گا، انسانیت دے لوگ رکھوالے بن جان۔ تو عرض کر رہا سا نبی پاک علیہ السلام نے فرمایا اگر تسی نہیں کر سکتے زبان دے نال، اگر نہیں کر سکتے تسی ہاتھ دے نال، تو کم از کم دل دے اندر کی برا جانیے۔ حضرات جہاں سانو جتنی اللہ نے طاقت عطا کیجیے، ہر نوجوان میں دیکھ رہا سا سوشل میڈیا دے اوپر لوگاں نو دیکھ رہا سا کہ لوگ اس بیٹی دے واسطے آواز لگا رہے نے، میں انہاں نو حضرات سلیوٹ پیش کراں گا کہ جنہاں نے آواز اٹھائی ہے، جنہاں لوگاں نے اپنی آواز نو بلند کیتے، نہ کچھ اور کر سکے، کل قیامت والے دن اللہ نو جواب دین جوگے ہوواں گے، اللہ جتنی ساڈی طاقت سی اسی اپنا حق ادا کیتے، لیکن لوگوں اے ساڈے لوگاں دے واسطے، بڑے لوگاں دے واسطے بھی لہمہ فکریہ ہے، اور ساڈی انسانیت دے واسطے بھی لہمہ فکریہ ہے۔ لوگوں جس وقت قتل و غارت عام ہو جائے گا، پھر قیامت قائم ہو جائے گی، پھر قیامت کہے گی پکار کر کے کہ میں کیوں آئی ہاں، قیامت کہے گی کہ میں کیوں آئی۔ پچھلے دنوں دے اندر ایک بچی نو زندہ 7 دن دی بچی نو 5 فیر مار کر کے ماریا گیا سی، اج بچی دے نال ظلم تے زیادتی کی۔ اگر ملک پاکستان دے اندر حضرات شرعی سزاواں دتیاں جان، جنرل ضیاء الحق دا دور میں ویکھیا نہیں، میں سنیا ہے کہ انہیں اعلان کیتا سی کہ جڑے نماز نہیں پڑھن گے انہوں نے سزا ملے گی، مسجداں بھر گئیاں سن، چوراں نو سزا ملے گی،
ہاتھ کٹے جان گے، دوسری سزا ملے گی، چوری کم ہوگی سی۔ حضرات ایسے طرح ہی اگر ملک پاکستان دے اندر جو کہ لا الہ الا اللہ دی بنیاد دے اوپر بنن والا ملک پاکستان ہے، اس ملک پاکستان دے اندر لا الہ الا اللہ دا قانون آ جائے گا، رب محمد کی قسم امن آ جائے۔ یہ دین امن والا دین ہے، محبت والا دین ہے۔ اور جڑے لوگ اس طرح دے کٹیا حرکتاں کرتے ہیں وہ دین تو لا علم ہوندے نے، اس واسطے تو اے لوگ کرتے۔ اللہ ساڈے ملک پاکستان نو امن دا گوارا بنائے، اللہ ملک پاکستان دے حالات بہتر فرمائے، اللہ ملک پاکستان نو بڑے نقصان دے کولوں محفوظ فرمائے، ہر طرح دے نقصان دے کولوں محفوظ فرمائے۔ اور الہی جو ملک پاکستان دے دشمن نے اللہ تو انہاں نو نستو نبود فرما۔ اللہ ساڈا ملک پاکستان ساڈا گھر ہے، اس دیاں حفاظت فرما۔ حضرات آئیے میں عرض کر رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیم ہے کہ لوگوں ظلم نو دیکھو تو پھر اس دے اوپر خاموش نہ رہو۔ اگر تو اتنی بھی طاقت نہیں ہاتھ دے نال زبان دے نال روکنے دی تو پھر دل دے اندر ہی برا جانو کہ یار ظلم ہو رہا ہے، زیادتی ہو رہی ہے، غلط ہو رہا ہے۔ اور ظلم زیادتی کرنے والے اس دنیا دے اندر بھی انجام پا جان گے، کل قیامت والے دن بھی انہاں لوگاں دا برا حال ہوئے۔ جڑے لوگ ظلم کرن گے ظلم دا بدلہ ہوئے گا۔ حضرات اگر میں اللہ نہ کرے کسی دے اوپر ظلم کراں، کسی دے اوپر زیادتی کراں تو کی گل ہے، مینوں دا بدلہ نہیں ملے گا؟ ہو سکتا ہے اللہ دنیا تے ہی دے دے، ہو سکتا ہے حضرات قیامت والے دن مل جائے۔ لیکن یاد رکھو جس طرح حقوق اللہ ہے، حقوق العباد ہے، حقوق اللہ اللہ دا حق ہے، اور اللہ اپنا حق چاہے معاف کر دے چاہے نہ معاف کرے، اللہ دی مرضی ہے، اور اللہ چاہے معاف بھی کر دے۔ لیکن یاد رکھو حقوق العباد ایسا حقوق ہے کہ جس نو جنی دیر تکر بندہ معاف نہیں کرے گا اللہ انی دیر تکر معاف نہیں کرے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اس واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے لوگوں کو درس دیتا ہے کہ لوگوں انسانیت اس چیز کا نام ہے کہ حقوق العباد نو پورا کرو۔ اگر تو اور میں حقوق العباد پورا نہیں کریں گے مت سمجھنا کہ اسی بڑیاں نمازاں پڑھنے والے ہیں، مت سمجھنا کہ اسی بہت زیادہ روزہ رکھنے والے ہیں، مت سمجھنا کہ اسی بہت بڑے بڑے نیک عمل کرنے والے ہیں۔ اگر اسی حقوق العباد کے اندر فیل ہیں تو فیل ہیں۔ حضرات اونی دیر تکر معافی نہیں ہوئے گی جنی دیر تکر حقوق العباد اسی ادا نہیں کرا۔ اگر اللہ نہ کرے کسی نو گالی نکالی ہوئے گی، کسی نو برا بلا کیا ہوئے گا، کسی دے اوپر الزام لگایا ہوئے گا، اگر کسی دے اوپر ظلم زیادتی کیتی ہوئے گی، کل قیامت دا دن ہوئے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دی عدالت دے اندر بندہ آ جائے گا، اللہ اس بندے نے مینوں گالی نکالی سی، اس بندے نے میرے تے الزام لگایا سی، اس بندے نے میرے اوپر تہمت لگائی سی، اس بندے نے میرے اوپر ظلم زیادتی کیتی سی، تو مینوں بدلہ دتا جائے۔ حضرات بدلہ روپیے پیسے دے نال نہیں ہوئے گا، بدلہ ہوئے گا تے بندے دیاں نیکیاں چلیاں جان گیاں۔ اگر نیکیاں ختم ہو جان گیاں تو دوسرے بندے دے گناہ اس بندے دے ذمے پا دیتے جان گے جڑا بندہ ظلم تے زیادتی کردا ہے۔ تو پھر اس واسطے اج موقع ہے، اج دنیا دے اندر ہی اپنے آپ نو پاک صاف کر لو، دنیا دے اندر ہی اپنے خالق دے کولو ڈر جاؤ، اور مالک دے کولو ڈر کر کے اج دنیا دے اندر سودا کرنا سوکھا دے، اج دنیا دے اندر لین دین دا معاملہ کرنا بڑا سوکھا دے، اج دنیا دے اندر حضرات انسانیت دا خیال رکھنا بڑا سوکھا دے، وگرنہ کل قیامت دا دن ہوئے گا اگر اسی انسانیت دا خیال نہیں رکھاں گے تو کل قیامت والے دن اللہ سبحانہ و تعالی شکوہ کرنگے، شکایت کرنگے، اے میرے بندے دس میں بیمار سا، تو میری بیمار پرسی کرن واسطے کیوں نہیں آیا؟ بندہ کہے گا اللہ تو رب ہے، تو رب العالمین ہے، تو پوری کائنات دا پروردگار ہے، کس طرح بیمار ہو سکتا ہے؟ اللہ کس طرح تو بیمار ہو سکتا ہے؟ اللہ فرمان گے لوگو، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ فرمان گے کہ فلاں میرا بندہ بیمار سی، اگر تو اندی بیمار پرسی کرن واسطے آندا تو میری رحمت اوتھے ہی پاندا، مینوں اوتھے ہی پاندا۔ اللہ پھر پوچھن گے میرے بندے میں بھکھا سا،
تو میری بھوک نو دور کیوں نہیں کیتا؟ خدمت خلق حضرات، انسانیت دی خدمت. دیکھیے اگر انسان دی خدمت نہیں کرے گا، اللہ کل قیامت والے دن شکوا کرے گا، اس بندے کو سوال کرے گا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کہن گے کہ بندے میں بھوکا سا، تو مینوں کھانا کیوں نہیں کھلایا؟ بندہ پھر ایک ہی کہے گا، ایک ہی جواب ہوئے گا، اللہ تو کس طرح کھانا کھانا ہے؟ اللہ تینوں کھانے دی کس طرح حاجت ہو سکتی ہے؟ تو تے پوری کائنات دا رب ہے، تو پوری کائنات نو پالن والا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ فرمان گے کہ اگر تو فلاں بندے نو کھانا کھلا دیندا، جس بندے نے تیرے کول کھانا منگیا سی، تیرے سامنے بھوکا بیٹھا سی، تیرے سامنے پیاسا بیٹھا سی، تیرے سامنے ضرورت مند سی، اگر تو ان دی ضرورت نو پوری کردا، ان دی بھوک نو ختم کردا، میری رحمت اوتھے کی پاندا، مینوں اوتھے کی پاندا. گویا تو اونوں چھوڑ دیتا، اج میں اللہ نے تینوں چھوڑ دیتا. تو اونوں بھلا دیتا، میں اللہ نے تینوں بھلا دیتا. حضرات اسی طرح ہی پچھلا جمعہ دے اندر تساں سماعت فرما چکے ہو پانی دی اہمیت دے اوپر، کہ اس حدیث دا آخری حصہ کہ پانی اللہ فرمان گے کہ میں پانی تیرے کول منگیا سی، تو پانی مینوں کیوں نہیں عطا؟ حضرات اے بندہ پھر کہے گا اللہ تو رب العالمین ہے، تو پوری کائنات دا پروردگار ہے، تینوں پیاس کس طرح لگ سکتا؟ اللہ فرمان گے فلاں بندے نے پانی منگیا تیرے کولوں لیکن تو پانی نہیں دیتا، اگر تو پانی دیندا میری رحمت اوتھے پاندا، مینوں اوتھے ہی پاندا. حضرات پتہ ہے چل دے کہ خدمت خلق بہت اہم فریضہ ہے، بہت اہم فریضہ ہے. اگر اسی اس نو ادا نہیں کران گے، کل قیامت والے دن اللہ سبحانہ و تعالی ساڈے کول سوال کرن، اللہ ساڈے کول پوچھ سکدے نے. تو حضرات آئیے میں اس دعا دے نال اپنی بات دا اختتام کرنا کہ اللہ سانو سارے مسلماناں نو انسانیت دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے. اللہ سانو سارے مسلماناں نو انسانیت دے نال محبت کرنے دی، انسانیت دے نال پیار کرنے دی، انسانیت دی دیکھ بھال کرنے دی اللہ توفیق عطا فرمائے. اللہ حقوق اللہ اور حقوق العباد ادا کرنے دی اللہ توفیق عطا فرمائے. اللہ زندہ رکھے اسلام دے اوپر، موت دے تو ایمان دے اوپر، اور جس وقت موت آئے دعا ہے کہ مولا کریم سارے تمام مسلمانوں دیاں زباناں دے اوپر کلمہ جاری فرما دے.